دعا رب تکل شهید از دیگه بیز کلم منز کو دعای کنوت کو منز کے ملاس کی گوتیے سونا ثواب والا شہر گوتیے یعنی ہاری گوتیے خپل فضائل بیان دی عقیق واچے عقیق خواص دماؤ بن نشانی دے اگر پنزا نشانیانی کمی مومن دا شیعہ بیان دی کہ یو عقیق اچھول دی دا عقیق ثواب دے دا فیروزے ثواب دے دور نجاف دے نور کانی دی دا ہر یو کانی اچھولو ثواب دے دیکھ شاک نشتا دا یو خپل دی کے بیلا خبر ہے مثال مالا اس کے گوتی دا دعائی کنوت کون دا گوتی مادہ سے رواڑا والا یعنی دا سٹتا دے گوتی ظاہر دے دیگاڑی دے بھی گوتی کلمہ دعائی کنوت کول دا ایوے گوتی سمو گوتی مخا مخ کا سار تا مرا کا یعنی لاست تا مخا مخ کا دسے شہید دستے غیبی سے دا شرک تے عموماً خلق دا گوتی دسے راڑی زیرہ دا ما دعا بدی گوتی وجنا خواہ قبول شی چونکہ دا خواہ کانے دے دعا پہلوان دی یو خو منزکے منزنا علاوہ بل کار کولو اجازت نشتا وکی با دعا غاو میں مخ کی دوے مسئلی دی یو فعل قلیل دے یو فعل کثیر دے یعنی دا گوتو ٹاخوال جا موٹی کول لامنی ٹیٹاول اس کول دا دی اجازت منزکے نشتا منزہ بانے فارق پریوزی دیشی سا منزہ کی بس صرف آغا کار کے زغاد منزہ حصہ دے بل یو کارو نشکائے بیدی کی زنے کارو ندسی دی زکاغاد وقت منزنا علاوہ شرک خویو بلا خبر ہے غخپل ذکر دے غازہ عرض کان فیل کثیر دکا منزہ کی وقت منز باطل شبا کے دا یعنی کہ دیشی دا گوت یہ دا سکاول چونکہ دا گو نچتا لکلی دی نا مسئلہ دے نا دا ثواب والا خبر دے بس خلقوں کے یو عادت جوڑ دے سکلگا دعائی کنو تا وداری کی دا گوت یہ دا سے مخا مخ رواڑی اللہ طرف تے کی یعنی مطلب دا گوت یہ ما پا دعا قبلی دا کانی کے برکات تے دا خکانے دے دا حقیق تے دا فیروزہ دے یعنی رب تا یقین نشتا کانی تا یقین دے بھئی رب مخ کے بھی لاڑیے رب مخ کے دی کانی سا حیثیت تھی دی گوتیے سا حیثیت تھی دا گوتیے دسے کول آیت اللہ شہید دستے غیبی آئی صدا دا مدی ارادے سا کوز دا کانی وجینا دا ما دعا قبول شی دا شرک دے یو دا کانے نا دا غل مبت قسمتی دے کمو لگا بلام جائزہ واغلو معاشرے کے دا غرنوں کے دا پٹیوں کے دا یو دے دا بل دے چیتا ونو بنے جانڈے لگی دیئے چیتا کانیوں بنے لگی دیئے چیتا اوبوں کے لگی دیئے چیتا غرسار بنے جانڈے لگی دیئے یعنی کانیوں نا ونو نا مو آجتو نا غوارو اور رب نا نغوارو دا شرک تے دا پلان کے کانے مبارک تے دا برکات والا ہے دا پلان کے مخ کے مددی سکول دارت لے چیرے زمانے کے دی ڈیوٹی واقعات سے سکول کے نو گاڑی کا زمانے کے دیر زیاد نو کلا کلا وہ پیدلوں راغلو رئیسانو نا دمو حاجی صاحب جو ناستی جو صبرات لو گاڑیوں کے نو لیارے کے ونا والو دی خیلو کے غالباً اوستا یا نشتا تا عجیباغوں نے منڈو شی دلان دے اوڑ کی اوباسی بچی اوباسی دا اندوانانو والا دین دا ستا ای خدا دا اندوانانو والا دین دے کان دا اندوانان ولی اندوانان دی وہ دا ونے مانی وہ دا کانی مانی پلان کیزی کانی مانی جانڈا لگی دیئے تاڑے مانی جانڈا لگی دیئے دا خزے مرتراوانی دی دا اوڑکی مرتراوانی دا خلق دا شرک دے لا الہ الا اللہ ویل توحید نہ دے شرک نہ ذان خلاصا وال توحید کانیوں نا آجتنا غوختل ونو بوٹیوں نا آجتنا غوختل اگر چورا بد قسمت قوم دے سچاتا علی غل امام ملوی کا کانیوں نا سوالو نا گئی